السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا نَحْنُ نَرْزُقُكَ وَالْعَاقِبَةُ لِلتَّقْوَى۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم۔ ہر قسم کی حمد و ثنا تعریفات عظمتاں بڑائیاں کبریائیاں اللہ جل شانہ کی ذات واسطے ہیں۔ درود و سلام امام الانبیاء امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس و اطہر و اعلیٰ واسطے قابل قدر قابل احترام دوستو ساتھیو بزرگو عزت لائق پردانشین معززات مکرمات ماں بہنوں، اللہ تبارک و تعالی نے نبی کائنات علیہ السلام نے زندگی دیا پریشانیاں تو نکال کے دنیا کے دکھاں دا مداوا کرنے واسطے اور آپ کی دلجوئی فرمان واسطے آپ نو آسماناں تے بلایا۔ نبی کائنات علیہ السلام تے مکی زندگی اندر بڑیاں پریشانیاں اور مصیبتاں آئیں، دکھ اور غم ہر لمحہ۔ پھر اللہ تعالیٰ نے نبی علیہ السلام کو آسمانہ تے بلایا اور آپ کے دکھاں کا مداوا کرتے ہیں، آپ تو پریشانیاں کا علاج دستے اللہ تعالیٰ نے آمنہ علیہ السلام کو سب تو بڑا تے قیمتی تحفہ نماز عطا فرمائی۔ میں تے یہ سمجھنا کہ جنہ 11 سالہ زندگی مکی یا 13 سالہ زندگی مکی اندر جتنیاں پریشانیاں سن، اللہ نے نبی علیہ السلام نے انہاں تے صبر کیتا ہے تے اللہ نے نبی علیہ السلام کو انہاں پریشانیاں مصیبتاں دکھاں تکلیفاں دا حل جتے صبر دسیا ہے انہیں نال ایک تحفہ دین واسطے اللہ نے آسمانہ تے بلایا اور اس تحفے کا نام نماز ہے۔ اور قرآن پاک نے بھی اس بات کی واضح دلیل پیش کی تھی ہے، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اے اہل ایمان انہوں کو کیا جاتا ہے جڑے کلمہ پڑھے ہیں، جڑے کلمہ نہیں پڑھتے انہوں کو اہل ایمان نہیں کیا جاتا۔ وہ اللہ کا انداز ہوتا ہے کہ یا ایھا الذین یا ایھا الناس، اور تمام لوگوں دنیا والوں مسلمانوں غیر مسلمانوں سارے خطاب
لیکن جب اہل ایمان جنہوں نے کلمہ پڑھیا مسلمان ہوئے نے نبی کائنات کے مرید بنے نے آپ کے جانثار بنے نے تے انہاں نوں جدوں بلایا تے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو جدوں بھی اللہ کو مدد طلب کرنی ہے ادو تسی ایک تے صبر کرنا ہے تے دوسرے نمبر تے نماز پڑھنا ہے۔ حضرات جی وقار یہ ایسا تحفہ اللہ تعالیٰ نے نبی علیہ السلام کو عطا فرمایا کہ آسمانہ دیا بلندیاں تے اوپر سدرۃ المنتہا، پھر سدرۃ المنتہا تو بھی اگے اللہ تعالیٰ نے بلایا کہ نبی علیہ السلام فرماتے ہیں کہ اللہ تعالیٰ جو احکامات فرشتیاں دے رہے سن تے فرشتے لکھ رہے سن انہاں کلمہ دے چلن دی آواز میرے کنا اندر آ رہی سی۔ اتنے قریب اللہ تعالیٰ نے بلایا نبی علیہ السلام نو تے فرمایا کہ محبوب سنو اے دنیا کے دکھ بڑے دیکھے نے تسی پریشانیاں مکی زندگی اپنے دشمن بن گئے بیگانے دشمن بن گئے تے سارا کچھ ہو گیا تسی صبر کیتا تے ایک ہور نال لے جو جے صبر دے نال نماز ادا کرنا شروع کر دیو انہاں لوگاں نوں دس دیو جس جتھے صبر کیتا ہے اوتھے نال نمازاں پڑھنیاں شروع کر دو عرش والا رب تہاڈی دنیا دی زندگی دیاں تنگیاں تے پریشانیاں مکا کے تانوں خوشحالیاں عطا کر دے گا۔ نبی علیہ السلام 50 نمازاں دا تحفہ لے کے اس مقام تو جتھے جبرائیل بھی نہیں گئے۔ دیکھو کڈا قیمتی تحفہ، کڈا قیمتی اللہ کا پیغام ہے، اللہ کا حکم کتنا قیمتی ہے کہ اللہ نے اس مقام تے بلایا نبی نو جتھے ڈائریکٹ پھر درمیان اندر واسطہ نہیں رکھیا۔ اللہ تعالیٰ نے آسمانہ دیا بلندیاں تے بلا کے اتنا پیارا تحفہ نماز عطا فرمایا کہ اسی شب معراج رات بھی جاگی سارے کام کیتے جڑے قرآن و سنت چ کیتے لکھے نہ ثابت نے نہ منع نہ نبی علیہ السلام نے کیتے جڑا کام عرش والے رب نے معراج دی رات نبی کو عطا کیتا ہے اسی وہ کام کیتا ہی نہیں۔ اسی تے بس ایک کام کرتے ہیں سانو کوئی مہینے بعد ایک دن دے دیو اسی وہ عبادت کریے تے اسی پورا ہو جائے، اور یہ کسی کا نقص نہیں ہے، یہ سارے اپنے نقص نے کہ جدو اسی لوگوں کو رائتاں دیتی نے کہ قضائے عمری پڑھ لو تہاڈی ساری عمر دیا نمازاں ادا ہو جانگیاں، جدو اسی انہاں نوں شب معراج تے شب معراج دی رات بلا کے سرٹیفکیٹ دے رہے کہ بس کوئی گل نہیں ہن تسی تہاڈیاں نمازاں بھی پوریاں تہاڈا فلاں پورا تہاڈا ہر کام بھی ہو جائے گا تہانوں ساتھ بھی مل جائے گا، یہ اسی رائتاں دیتیاں نے تے یہ جڑیاں ثابت نہیں، یہ چیزاں ایسیاں نے جڑیاں رسول اللہ تو ثابت نہیں تے لوگ ایندے تے بڑے مستقل مزاجی نال عمل کرتے ہیں، اور کوئی کام ہوے نہ ہوے اے تسی دیکھ رہے ہیں 15 شعبان والے دن لوگ ایندے تے بڑا مستقل مزاجی اختیار کرن گے تے جتھے مستقل مزاجی اختیار کرنی ہے نماز اوتھے انسان کو پرواہ نہیں، اور یہ کتنا قیمتی تحفہ ہے کہ اللہ پاک نے اس نماز کا ذکر قرآن پاک دی میرے نظر دے اندر کوئی ایسا مقام ایسا قرآن کا صفحہ نہیں ہونا جس مقام تے اللہ نے نماز کا ذکر نہ کیا۔ اللہ نے توحید دے نال نماز کا ذکر کیتا، اللہ تعالیٰ نے والدین کی خدمت دے نال نماز کا ذکر کرایا، اللہ نے مومنہ کی نشانی بیان کرتے نماز کا حکم دیتا ہے، اللہ نے نبی کو فرمایا نبی تیرا ذکر کر دیا تینوں تاں بھی نماز پڑھنی پائے گی، صحابہ کا ذکر کیتا تے نماز کا ذکر فرمایا، ہر جگہ تے نماز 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 نماز، اور نماز تو بغیر گزارا نہیں ہے۔ نبی علیہ السلام نے فرما چھڑیا ہے، آقا فرماتے ہیں کہ جنہیں نماز ہی نہ پڑھی تو قیامت والے دن پہلا حساب نماز کا ہونا ہے جی یہ کامیاب نہ ہویا تو باقی عمل جنہیں مرضی چوری چلی تھی۔ اسی تو لگ گئے نا کہ اسی چلو مولانا صاحب آن، اور میں حیران ہو رہا سا پریشان ہو رہا سا کہ ساری کیسی زندگی تے لائف بن گئی ہے کہ نبی دی بات نو اینی فوقیت اور اینی عزت ہی نہیں کہ اسی کہی جائیے نبی علیہ السلام نے فرمایا ہاں ان کے مد مقابل کوئی
خوبصورت ترنم دے اندر نال 4-5 شعر پڑھے تے اسی کہیے یار اج بڑا مزہ آیا ہے. اج شعراں دی اینی شعر بنائے بندے او دے تے اسی بڑا اثر لیندے ہاں تے نبی دی حدیث دا اسی اثر نہیں لیندے. کیا نبی دی حدیث اس واسطے آئی نبی علیہ السلام نے احکامات اس واسطے آئے اتنا قیمتی تحفہ کہ اللہ پاک نے آسمانہ سے بلا کے دیتا ہے کہ قرآن کی پہلی ابتدائی تو فرمائی ہے. اللہ فرماتے ہیں پہلی سورت سورہ فاتحہ آپ نے فرمایا نماز سے پڑھنی. قرآن کی اگلی سورت سورہ بقرہ آ گئی. اللہ پاک نے قرآن پاک اندر دوسری آیت اندر ہی فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ. فرمایا لوگوں مومناں دیاں نشانیاں نے نشانیاں نے قرآن پاک کے پہلے سپارے اندر کم و بیش 10 دفعہ اللہ پاک نے نماز کا حکم عطا فرمایا. پھر دوسرا سپارہ اللہ پاک نے نماز کا ذکر فرمایا. جے بندیاں دے چلن دیاں گلاں تے اللہ پاک نے نماز کا ذکر فرمایا. جے بندے دے لیٹن دیاں گلاں تے اللہ پاک نے نماز کا ذکر فرمایا. اللہ فرماتے نے لوگوں دنیا کائنات والے ہو الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم. اللہ پاک کا ذکر کرو اپنے چلدیاں پھردیاں اللہ پاک کا ذکر کرو. اے سب نالوں بہترین ذکر اللہ پاک نے نماز نو بنایا ہے. بندہ کہے کہ میں ساری عمر ایک جگہ بیٹھے ہاں میں کہتا رہا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ایک جگہ بیٹھے ہاں میں کہتا رہا لا الہ الا اللہ لا الہ الا اللہ. نمازاں نہ پڑھیاں لوگوں سبحان اللہ دے بھی فائدے کو نہیں ہونے. بندیا تیریاں نمازاں دا اگر ستیاناس ہے تے بندیا تیرے دوجے اعمال دا ستیاناس ہو جائے گا. اللہ اللہ پاک نے قرآن پاک اندر جگہ جگہ تے اس بات دے تذکرے فرمائے نے. اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر اعلان فرماؤ نا قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. سونے جب اپنا کردار پیش کرو گے ادو ہی لوگ زیادہ سمیا کر دے. محبوب سونے سب تو پہلے تسی اپنے رب دے فرما بردار بنونا. اپنے رب واسطے نمازاں پڑھیا کرو نمازاں ادا کریا کرو نمازاں دیاں پابندیاں کریا کرو. قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماتے ہیں محبوب سونے شان بڑی اعلی مقام بڑا اعلی. اللہ پاک نے تانوں فضیلتاں بڑیاں عطا فرمائیاں نے. اللہ پاک نے تانوں عظمتیں عطا فرمائیاں کہ جس جگہ تے کوئی نبی نہیں گیا میں آسماناں تے رب نے محبوب سونےو تسانوں اس جگہ تے بلا لیا. جس مقام تے دنیا تک کوئی نبی نہ پہنچیا اتنا اونچا مقام ہے. پھر اللہ پاک فرماتے ہیں انا محبوب سونے جنتی نرامی دے چڑیاں نے جنتی دا مالک بھی بنایا ہے. جنتی دروازے بھی تواڈے حکماں تو بغیر کھلنا نہیں ہے. لیکن محبوب سونے گل سیدھی تے سادھی ہے فصلی لربک وانحر. محبوب سونے اپنے رب دیاں نمازاں پڑھیا دے اپنے رب واسطے اپنے مالک کے سامنے قیام کریا دے اپنے رب واسطے اپنے مالک کے سامنے گڑگڑایا دے. اے دنیا دی زندگی ہے نا بندیا جدے وچ بھجدا پھردا ہے جدے وچ دوڑا لاندا پھردا ہے. ادھر ویکھ اللہ پاک نے قرآن پاک اندر تیری دنیا دی زندگی دے غم مکا چھڈے نے. اللہ پاک نے تیری دنیا دی زندگی دیاں تکلیفاں تے پریشانیاں دا مداوی کر چھڈیا ہے نا. اے قرآن دی ایت کسے بندے دا لکھیا بول نہیں ہے کسے بندے نے اپنے فرمان جاری نہیں فرمائے بلکہ ایک قرآن دی گل ہے. اللہ فرماندے نے محبوب
کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں اعلان فرماؤنا اللہ سونے کس بات کا اعلان کریے فرمایا وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا فرمایا انہوں آکو اپنے گھر والے نماز دا حکم دے آجے اللہ سونے کمی دے چھڑی دے دے اللہ سونے کی کریے فرمایا وَاصْطَبِرْ عَلَيْهَا انہاں نمازاں تے آپ بھی مفتگیاں کرو انہاں نمازاں تے اپنے گھر والوں ملاؤ انہاں نمازاں تے اپنے بیوی بچیاں ملاؤ انہاں نمازاں تے اپنے احباب نو ملاؤ اپنے دوست احباباں دیاں بھی انہاں نمازاں تے لے کر کے آنا اللہ کو اللہ حضرات جی وقار آیت پڑھی نا سینہ ٹھر گیا کہ اللہ پاک نے کتنے بڑے فیصلے فرمائے نے اللہ پاک نے کتنے بڑے انصاف فرمائے نے اللہ سونے سانو تے دنیا کی معیشتاں دا کام لے کے مار گیا اللہ سونے ساتا دنیا کے اندر رول گئے روزیاں کمان دی خاطر اللہ اس واسطے نمازاں لیٹ ہو جاندیاں نے اللہ اس واسطے نمازاں نہیں پڑھیاں جاندیاں اسی روزی روٹی کمان چلے جانا ہے تے آسماناں تے رب نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں دس دیو کہ جنہاں جو چیزاں دے پیچھے نماز چھڑ کے جان دیو انہاں چیزاں دا تے اسی وعدہ ہی نہیں کیتا اسی دے تہاڈی معیشت دے فیصلے اس نماز اندر رکھے نے اسی تہاڈیاں روزیاں دے بندوبست اس نماز دے اندر رکھ چھڈے نے فرمایا لا نسألک رزقا میں تہاڈے کولوں رزق دا تے سوال ہی نہیں کردا میں تہاڈے کولوں روزیاں تے منگدا ہی نہیں آ نحن نرزقک اللہ آسماناں دے رب نے فرمایا اے میرے محبوب پیغمبر اے میرے پیارے پیغمبر اے میرے سونے پیغمبر انہاں نوں دس دیو نا کہ عرش والے رب نے تہاڈیاں روزیاں دیاں ذمہ داریاں آپ اٹھا لیاں نے اے قرآن دی آیت ہے جنہ رزق دے پیچھے دوڑا لائے اسی نماز نہیں پڑھن آندے ساڑی دکان تے گاہ کھڑے نے اسی نماز پڑھن نہیں آندے اسی فلاں کام کرن نہیں آندے جی او جی ساڑا کاروبار ہے اسی فلاں جگہ جانا ہے اللہ فرماندے نے لا نسألک میں تو تہاڈے کول رزق دا سوال ہی نہیں کیتا میں تے کہنا نحن نرزقک میں تانوں رزق دیاں یعنی کہ نماز تسی پڑھو اپنے گھر والیاں نو لاؤ اپنے بیوی بچیاں نو لاؤ اپنے نمازی بناؤ عرش والا رب اس نماز دے بدلے تانوں روزیاں عطا فرما دے گا اور اللہ تعالیٰ نے قرآن پاک دی اس آیت دے اندر سورۃ الجمعہ دی آیت دے اندر فرمایا کہ اذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا کہ لوگو جدو تسی جمعے والے دن جمعے دی نماز ادا کر لو پھر اللہ دے رزق واسطے نکل اللہ پھر برکتاں پائے گا لیکن ناکامی اس بات اندر ہے کہ اسی ہمیشہ جو رب نے فرمایا سی اوندا الٹ کرنا ہے جو محمد رسول اللہ نے فرمایا سی اوندا الٹ کرنا ہے آج جا کے دیکھو بازاراں دے اندر جمعے تو پہلے بازار کھلے نے اور جمعے تو بعد بند نے حالانکہ قرآن دی روح نال فرمایا کہ پہلے جمعے دا اہتمام کرو نماز پڑھ کے اللہ دے رزق نو تلاش کرو اور ایک سازش کی جاندی ہے یہود و نصارہ دی سازش ہے انہوں نے میرے نبی دے ایک ایک فرمان نو چکیا تے تواڈے تے مسلط کیتا ہے کہ نبی دے فرمان نو ایویں ریجیکٹ کرنا ہے اسی نبی علیہ السلام نے فرمایا آقا نے فرمایا کہ تسی شلوار ٹخنیاں چو اچے رکھنی تے کفار نے تاڑے سامنے اے حدیث انہوں نے پڑھ کے تواڈے تے لاگو کرتا ہے کہ تسی شلوار ٹخنیاں تو تھلے رکھو گے تواڈا فیشن اور قرآن دا فیصلہ ہے عورتاں پردہ کرن گیاں لیکن انہوں نے کفار نے دیکھا کہ اے مسلمانہ نے اپنے نبی دی گل مننی ہے
انہوں نے آہستہ آہستہ سازش کردے کردے ایسا بنایا کہ ہن عورتاں مارچ کر دیاں نے کہ اسی بازار اندر نکلنا ہے، سانو آزادی دیتی جائے۔ قرآن دی یہ بھی آیت اللہ فرماندے نے کہ اسی تانوں رزق دیاں گے، اسی تواڈے کو سوال نہیں کردے، اسی تانوں رزق دیاں گے، لیکن اودے تے پہلے نماز پڑھو، نماز تے پکیاں ہو جاؤ۔ من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، اللہ نے تہاڈی معیشت نو تنگ کر چھڑے، جنہیں اللہ دے ذکر تو اعراض کر لیا اللہ انہاں دی معیشت نو تنگ کر دے۔ صبح جاؤ نا، جتھے ڈیپو لگے نے آٹے دے، بندے اتنے ٹائم دے پابند نے، روزانہ لمبیاں لمبیاں لائناں لگیاں نے، یہی کتے لائن امام دے پیچھے آ کے رب دے سامنے لائی ہوندی، اللہ دی قسم تینوں رب انہاں لائناں چ نہ لگن دے۔ یہ نماز کوئی مسئلہ ہی نہیں رہا، اور ایندی سستی ہوئی۔ ساڈے وڈیرے ہوندے سن نا، اس نماز دے بڑے پابند سے ساڈے بڑے، اور انہوں نے سانو کہنا، کیونکہ انہوں نے فوری نماز جدو اذان ہونی اٹھ بھی نماز پڑھ کے نماز، اسی انہوں دے کہن تے ہلکے ہلکے آ گئے۔ اسی اتنے کو سست آپ ہاں کہ ساڈیاں اولاداں سانو ویکھ کے کیویں پڑھن گی، اسی اتنے نمازیاں نو ویکھ کے اسی جتنی بھی ہو سکے جنی کہ نماز پڑھ لینے ہاں، تے سانو اتنا سستی نال ویکھ کر کے کیویں ساڈے گھر دے بچے اٹھ کے آن گے کہن گے اسی پہلی صف دے آ کے نماز پڑھی۔ اللہ اکبر، یہ المیہ نہیں تے ہور کی ہے کہ نبی دی حدیث دی قدر نہیں رہی، نبی دی حدیث دا حیا نہیں رہا۔ نبی علیہ السلام معراج تے گئے نا، تے نبی علیہ السلام نو، اور میں قربان جاواں، نبی علیہ السلام جدو معراج تے گئے تے سب تو پہلے جدو مسجد اقصی پہنچے نا، تے اللہ نے کی کروایا؟ اللہ نے نماز پڑھائی ہے، محبوب سونے نماز پڑھو۔ نبی علیہ السلام آسمانہ تے گئے نے، تے کنا اندر آواز سنیے، پوچھیا ہے کیڑا قسمت والا ہے، کیڑا کامیاب ہے، کیڑا بندہ ایڈا حل ہے کہ میں جنتیوں سیرا کرن آیا تے اودے قدماں دی آہٹ دی آواز آ رہی ہے۔ پوچھیا، فرمایا بلال ہے، فرمایا بلال دا ایڈا عمل کیڑا ہے؟ فرمایا محبوب سونے کام تے کوئی نہیں، ایڈا عمل تے ہے کوئی نہیں، بس جدو وضو کر لینا مسجد ہونا میں 2 رکعت نماز پڑھ۔ اے نماز پہ ہی گل مکدی ہے۔ نبی علیہ السلام جاندے آندے سفر تے آندے جاندے 2 رکعتاں پڑھ کے آندے جاندے، گل نماز تے مکدی ہے۔ اتنی اہم نماز ہے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ میرا دل کردہ ہے کہ میں اپنے نماز کی امامت کی جگہ تے کسی صحابی نو کھڑا کرا تو اور میں جا کر کے انہاں گھراں نو اگ لگا دیا جڑے لوگ نماز نہیں پڑھتے۔ اور اسی اس نماز نو سمجھیا کہ اے نماز ساڈی زندگی ہے، اے نماز ساڈی زندگی ہے، اور اے نماز ساڈی معیشت ہے۔ نحن نرزقک، اسی تانوں تسی نمازاں تے پختگی اختیار کرو، آپ فرماندا نحن نرزقک، اسی تانوں رزق دیاں۔ اور نبی علیہ السلام دی حدیث ہے، آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ رات فرض نماز پڑھن تو بغیر سو جائے، اور ایک صحابی دا خواب بھی ہے اور حدیث بھی ہے کہ عرش والا رب اس بندے دے سر نو ایک پتھر تے رکھ کر کے اتنے دوسرا پتھر ماریا جاندہ ہے، یہ سر کچلیا جاندہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اے او بندہ ہے جیڑا اپنی دنیا دے اندر نماز نہیں پڑھتا۔ انہاں لوگاں نو نماز دی طرفے لے آنا ہے، تے لے آنا کنے اسی، تے جے اسی اس زمرے چ آ گئے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، اسی کیویں لے کے آواں؟ فرمایا عمل دی اہمیت دیکھو، اس عمل دی فضیلت دیکھو کہ عرش والے رب نے ایک گناہ ہے نا، چوری ہے، بندہ کردہ ہے گناہ ہے، چوری چھڑ دیتی ہے توبہ کر لی، بندہ زنا کردہ ہے گناہ ہے، زنا چھڑ دیندہ ہے اللہ معاف کر دیندہ ہے، لیکن ایک ایسا نماز والا عمل ہے کہ جڑا بندہ پڑھے بھی
اگر وہ اپنی نماز نو صحیح طریقے نال نہیں پڑھدا، صحیح انداز نال نہیں پڑھدا، صحیح وقت تے نہیں پڑھدا، فرمایا فویل للمصلین، اودے واسطے جہنم دی ویل وادی ہوئی۔ کیڑے؟ جڑے نماز پڑھتے ہیں۔ پہلے مسلمانوں تیار کیتا ہے کہ اپنیاں سستیاں دور کرو نماز دے معاملے اندر، اپنیاں نماز دے معاملات دے اندر اپنے آپ کو تیار کرو۔ اگر تسی تیار نہیں ہوو گے تو اڈی پچھلی پہنچ تیار نہیں ہوئے۔ یہ نماز دا عمل اتنا اہم ترین عمل ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، جتنے بھی صحابہ نے جدوں بھی موت دا وقت قریب آیا ہے، موت دا وقت قریب آیا ہے، تے انہاں کولوں پوچھیا گیا تہاڈی آخری خواہش، تے انہاں دی خواہش یہی ہوندی سی کہ سانوں 2 رکعت نماز پڑھ لین۔ سولی تے لٹکن تو پہلے پوچھیا گیا کہ 10 تیری آخری خواہش کی ہے؟ فرمایا میری آخری خواہش ہے میں نے 2 رکعت نماز پڑھ لیں۔ اتنا صحابہ دا عمل، یہ نفلی نماز پڑھتے ہیں موت تو پہلے، تے اسی کدی فرضی نہیں پڑھی۔ اسی فرضی دے اندر اتنے کمزور ہو گئے، فرضی دے اندر اتنے کمزور ہو گئے، ساڈے محلے دے اندر بلکہ مسجد دے دروازے تے بندے کھڑے رہندے نے، اندر جماعت ہو رہی، ڈر ہی نہیں رہ گیا، خوف ہی نہیں رہ گیا۔ دنیا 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 دی پئی ہے، وہ سوچے ہی نہیں کہ دنیا تیرے تے تنگ ہی اس وجہ تو کیتی گئی ہے، تو نماز نو سستی، نماز اندر سستیاں کیتیاں تو نمازاں تو بے باغی ہو گیا۔ آج اگر چاہنا ہے تیری زندگی بنے، تیری زندگی اطمینان والی ہوئے، تیری زندگی کامیاب ہو جائے، تیری زندگی خوشحال ہو جائے، تو اپنے آپ نو نمازی بنا۔ اگر نمازی نہیں تو پھر دنیا کسے کام دی نہیں۔ نبی علیہ السلام دی زندگی، نبی علیہ السلام دے فرمان نو اہمیت دیو، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث نو اہمیت دیو، نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے فرامین تے قرآن نو عزت دیو، ایدے تے عمل کرو، نہ کہ دنیا دے موٹیویشنل سپیکر جی کہا ہے جی یہ جی گلاں کرتے ہیں تے بندے دا دل موم ہو جاتا ہے، اور اونٹیاں گلاں دا اثر لے کر کے بندے پتہ نہیں کی کچھ کر جاتے ہیں۔ لیڈر دے پیچھے لگ کر کے لوگ کی کچھ کرتے ہیں کہ جو سارے لیڈر نے آکھے کہ انسان جس دنیا کائنات کے سب تو بڑے لیڈر نے آکھے نماز پڑھ، وہ تو کام نہیں کرتا، دس کہ تیرے سامنے نبی دی حدیث دی کوئی قدر نہیں، نبی کے فرمان کی قدر نہیں۔ آج جڑا ساڈے تے عذاب نازل ہویا ہے، یہ عذاب ساڈیاں اپنیاں کمیاں تے کوتاہیاں تے سستیاں دی وجہ تو ہوئی ہے۔ اور میں نہیں کہہ رہا، قرآن نبی علیہ السلام دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا بندیاں دے گھر تباہ ہو گئے تے بندیاں دا مال تباہ ہو گیا، بندیاں دے گھر تباہ ہو گیا تے بندیاں دا مال تباہ ہو گیا۔ کیڑے بندے؟ فرمایا جس بندے دی اثر دی نماز فوت ہو گئی، ان دا گھر بھی تباہ ہو گیا، ان دا مال بھی تباہ ہو گیا۔ اور گھر دیاں بربادیاں تے اسی اپنی اکھاں نال دیکھتے ہیں نا کہ بیٹا باپ دا گریبان پکڑے، ماں اپنے گھر نہیں رہ سکتی، اولاد نافرمان ہو چکی، تے مال دی بربادی بھی ہن دیکھ لو، کماندے ہو، لے کے آندے ہو پیسہ، کہ اس پیسے کے اندر برکت نہیں ہے، مال کی بربادی ہے، اور یہ دونوں کام ہوئے ہیں کہ صرف اللہ کے سامنے سجدہ نہ کرنے کی وجہ تو۔ یہ اسی اپنے آپ کو سمجھ لینا کہ ساری زندگی نماز ہے، ساری سانس نماز ہے، سارا اٹھنا بیٹھنا نماز ہے۔ اور میں قربان جاواں نبی علیہ الصلوۃ والسلام اور نبی علیہ السلام دے صحابہ انہاں دے متعلق کوئی ایک روایت بھی نہیں آتی کہ فلانا صحابی بے نمازی سے، ایک روایت بھی نہیں آتی۔ اور اسی مسلمان نہیں، اسی نبی کا کلمہ نہیں پڑھیا، اور جس نبی
تے جتنے منن والے صحابہ اکرام نے انہاں چوں ایک صحابی بے نمازی نہیں تے آج مسلمان اس نبی کو منن والے اور سمجھتے رہے کہ اسی انہاں صحابہ نالوں زیادہ نبی نال پیار کرن والے ہیں تے سارے بے نمازی ہو. آؤ نمازی بن جاؤ، اپنے رب دے ول آ جاؤ، اللہ دا ذکر کرو، اللہ دے ذکر کو لازم پکڑو، رب دے سامنے گڑگڑاؤ، تہاڈی دنیا دیا پریشانیاں تے معیشت دیا تنگیاں ختم ہو جان گیا، تہاڈے دکھاں دا علاج ہوئے گا، تہاڈے دکھاں دا مناوا ہوئے گا. جویں عرش والے رب نے نبی علیہ السلام دے 10 سالہ مکی دور دے دکھاں تے تکلیفاں دا مناوا نماز دے تحفے نال کیتا ہے. اور اگر آج تو چاہتا ہے کہ عرش والا رب تیرے دلوں میں امن، چین، سکون، قرار، خوشحالی اے تینوں عطا کر دے تو تو آپ بھی نماز پڑھ تے اپنے گھر والوں بھی نماز دینا. اگر نمازی بنو گے عزت ہے، وگرنہ عزت نہیں، وگرنہ کچھ بھی نہیں. تے اے گلاں جڑیاں نے نا یہ سادہ گلاں نے، لیکن گل ایک ہی ہے کہ نبی دی حدیث میں عزت دیو تے اپنا لیڈر اپنے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منو، نبی دی بات تے عمل کرو. ایتھے کسی دا موٹیویشنل سپیکر آ جائے نا تے ٹکٹ تے انج ویکدے بندے کہندے نے یار انہیں یا کسی بندے نے کہتا نا فلاں جگہ آنا، یار وہ جانا ہے ٹائم سے جانا ہے یار، اس کو بعد لیٹ نہیں ہونا. تے میرے نبی نے محمد رسول اللہ نے کہہ چھڑیا ہے کہ لوگو آؤ اللہ دے گھر وال، آؤ اللہ دے ذکر وال. تے کیا اس نبی کی بات دی کوئی اہمیت ہے؟ جب تک اسی اپنی سستیاں دور نہیں کریں گے اسی اپنے معاشرے اندر تبدیلی نہیں آ سکتے. جدو اسی اپنے نبی کی بات کو موٹیویشنل نہیں سمجھا گے اسی کبھی بھی چینج نہیں ہو سکتے. میرے نبی کی حدیث اسی پتہ نہیں کنی بھی سنیے، کہتے ہیں کہ بلی جڑی نا بلی وہ پیٹیاں والے کو ڈرنا چھڑ جاتی ہے کیونکہ ٹھک ٹھک لگے رہتے ہیں. تو اسی بھی لگتا ہے کہ انج ہے حدیث سن سن کے تھوڑے بھی ذہن پاس ہو جائے گا پر ٹھیک ہے مولوی صاحب کہی جاتے ہیں ساڈی کہڑی گل اور بھائی میں کہڑی اپنی کہہ رہے. نبی اسلام نے فرمایا کہ جمعے والے دن جمعے کا اہتمام کرو. 5 نمازاں تے دور دی گل رہ گئی، 7 دن بعد ایک جمعہ وہ بھی اسی ٹائم کا خیال نہیں کرتے نہیں آتے. کنے کیا نبی علیہ السلام نے کیا وہ چھڈو جی کہی جاتے انا للہ. اوے حتیٰ کہ اس حد تک ساری دنیا سستی تے کہلی کا شکار ہے کہ ایک سال بعد عید دی نماز آتی ہے تے عید دی نماز سے بھی لوگ لیٹ ہوتے ہیں. قدر نہیں، اہمیت نہیں. اللہ دے بندیوں کو خیال کرو، اپنی زندگی بنا. موت تک کی پتہ لگتا ہے، جوانی جی آ جائے، بڑھاپے جی آ جائے، کی پتہ سا آنی ہے کہ نہیں آنی. قبر کی زندگی بڑی اوکھی. اللہ کو دعا کرو اللہ سانو عمل کر دی توفیق عطا فرمائے، سانو نمازی بنائے، ساری اولاداں نوں نمازی بنائے. اللہ اسی بڑے گناہگار ہاں، جویں دیاں ٹوٹیاں پھوٹیاں عبادتاں نمازاں پڑھ لینے مولا تو میریاں قبول فرما لے. وآخر دعوانا الحمد